اور جہاں جو بھی اوپر بیٹھے ہیں نیچے بیٹھے ہیں تمام کی پریشانی ختم فرمائے اللہ پاک مولا اس کے پریشانیاں مالکا دور کر دے، پریشانیاں مالکا دور کر دے، تینوں نبی دی شان دا واسطائیں، جس علی نے کیتا فتح خیبر اس کل ایمان دا واسطائیں، جس علی نے کیتا فتح خیبر اس کل ایمان دا واسطائیں، تے وچے کربل دتی سی جو اکبر اس فجر اذان دا واسطائیں، کٹے سر نال پڑھیا قرآن جس نے تینوں اس قاری قرآن دا واسطائیں، کٹے سر نال پڑھیا قرآن جس نے تینوں اس قاری قرآن دا واسطائیں، تے رہندا شوق دل وچ جے کر بخت جاگن جاواں عرب والے مستی چڑھی ہووے، چما عرب شریف دیاں رستیاں نوں جے کر مہور تے مفت نوکری کرانے حاجیاں دی اکھاں سامنے رحمت دی جھڑی ہووے، عربی بول دے سونا میں عربیاں نوں جالی روزہ رسول دی پھڑی ہووے، کمبل پوش مدینے دیا تاجدارا دن راتی رہندا اے خیال مینوں، بھاگاں والڑی گھڑیو کدوں آوے سدے عرب والے لجپال مینوں، تے عمریں گزر جاندی واقعہ وچ ایک وار کوئی نہیں دل چ تانگا دی اگ ہجر دی سٹیا جال مینوں۔ جزاک اللہ جی، سلام جزاک اللہ استاد بھائی، تاج محل بھائی بہت بہت شکریہ آپ کا، بہت بہت شکریہ۔ قاری عثمان بھائی آپ اپنی حاضری پیش